صحابی رسول دا کیتا ہے، نبی پاک دے عاشقاں دا کیتا ہے، ان نبی پاک دے غلاماں دا کیتا ہے، انہاں لوکاں دا کیتا ہے جنہاں نے نبی پاک دی بارگاہ وچ بیٹھ کے اللہ دے قرآن دی تلاوت کیتی ہے، انہاں صحابہ دا کیتا ہے۔ مسلمانوں جنہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی غلامی کیتی ہے، اگر کسی اور دا کیتا ہوندا شک ہو سکتا سی، لیکن مصطفیٰ دے غلاماں دے اندر شک نہیں ہو سکتا، مصطفیٰ دے غلاماں دے عقیدے اندر شک نہیں ہو سکتا۔ یہ جناب جابر بن سمرہ دا کیتا ہے، بلکہ میرے نبی دے ہر غلام دا کیتا ہے، بلکہ ہر سنی عاشق دا کیتا ہے کہ چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے۔ یہ عاشقاں دا کیتا ہے کہ چاند کے چہرے